اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے میں ٹڑیا مائی دے قریب آیا ہوں مائی دے لبان کن لا کے سنیا مائی کہہ رہی اللہ میں اپنے پتر دے بڑا راضی ہوں عرض کر دیئے یا اللہ میں پتر دے راضی ہوں میرا پتر میری بڑیاں خدمتاں کر دائے عرض کر دیئے یا اللہ میں دعا دینی ہوں میرے پتر نے جنت موسیٰ دا ساتھی بنا دے میں اللہ دے نبی موسیٰ نے فرمایا مائی جی اللہ نے تمہاری دعا قبول کر لئی ہے میں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ نے میں نے بھیجی ہے تمہارا پتر جنت میرا ساتھی آوے گا مائی نے رب دے نبی دا چہرہ ویکھیا اللہ دے نبی موسیٰ دا کلمہ پڑھیا مائی دی روح پرواز کر گئی تھوڑی دیر دے بعد نوجوان کسائی آیا ماں دے لباں دے نال پیالہ پانی دا لگایا پر ماں پانی نہیں پیندی انہیں ویکھیا مائی دا وصال ہو گیا ماں دنیا تو ٹر گئی ہے وہ کسائی پتر اپنی ماں دے سینے تے لیٹ کے روندا رہا اٹھ کے کہنے لگا یا نبالیا تو کدھرے رب دا نبی موسیٰ تے نہیں آپ نے فرمایا میں رب دا نبی موسیٰ تو مینوں کی میں جاننا ہے کہنے لگا میں بچپن جو ویخ دایا رہا میری اماں دعا ماں کر دی رہی یا اللہ مینوں سویلے تک موت نہ دے میں جب تک میں موسیٰ دی دید نہ کر لواں آج میری ماں دنوں بے کے مر گئی ہے لگتا تو ہی موسیٰ نبی ہے فرمایا میں ہی موسیٰ نبی ہوں اللہ نے فرمایا تو جنت میرا ساتھی ہوئے گا میں تے بیکھنے آیا کڑے عمل کرنا ہے کڑیاں تحجدہ پڑھنا ہے کڑیاں نمازاں تے مسلیاں تے راتاں گزارنا ہے فرمایا میں سارا دنوں ویکھدا رہا ہوں مینوں تیرا کوئی عمل نظری نہیں آیا پر جدوں تیری ماں دی خدمت دعا ویکھی ہے مینوں پھر سمجھ آئی ہے اتے ماں دیاں دعاواں نے جڑیاں تینوں کھچ کے جنت لئی جاندیاں گرامی قدر حضرات آج دا عنوان ماں دی شان میں چونکہ فیصل آباد 1:30 بجے پہنچنا ہے میں جلدی اپنی بات دا آغاز کر رہا ہوں قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا جز پڑھے رب تعالیٰ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ فرمایا میں تو ہاڈا پالنہار میں تو ہاڈا رب میں پروردگار حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کرے آجے میری ہی کرے آجے اور میری عبادت بعد جڑا سارے تو اہم کم کرنا ہے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانہ اپنی ماں تے باپ تے احسان کرو اتنے پڑھے لکھے نوجوان شیخ پورا دے اور قرب و جواب دے تشریف لے کے آئیو اللہ قرآن جو فرماتا ہے امی تے احسان کرتے اپنے ابو تے احسان کر بھائی فیاض صاحب اپنے والد اپنی والدہ دی خدمت کرن تسی یا میں اپنے ماں باپ دی خدمت کریے تے کیا اسی اپنے ماں باپ تے احسان کر رہے ہیں ہرگز نہیں اولاد اپنے ماں باپ تے کوئی احسان ہوندے ہی نہیں پھر رب قرآن چ بار بار کیوں کہہ رہے ہیں کہ اپنی ماں تے اپنے باپ تے احسان کر ایک نوجوان ایک مائی وڈیری نو کندھیاں تے بٹھا کے کعبے دا طواف کروا رہا تے اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے بابا جی تیرا طواف کعبہ کر رہے بابا جی نبی کریم دے صحابی نے حضور دے چچا دے بیٹے نے حبر الامہ اس امت دے سب تو بڑے عالم نے قرآن مجید دے پہلے مفسر نے ترجمان القرآن نے جنہ دا نام حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہم آئے اس نوجوان نو خیال آیا کہ اتنے فقیہ صحابی نے میں نے کوئی مسئلہ نہ پوچھ لواں انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھیاں تے مائی بیٹھی اے میری ماں ہے میرا گھر مکہ تو 6 میل دور ہے آج میں گھر گیا تو میری امی نے فرمایا بیٹا میرا دل کرتا میں کعبے دا طواف کر کے آواں تو میں اپنی ماں نو کندھیاں تے بٹھایا تے عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا جنہاں گرم پتھراں تے چل کے تے انسان دا پاؤں چ چھالے بن جاواں تے گوشت دا ٹکڑا بھی رکھیے تے او بھی کباب بن جائے کیتی حضور میں 6 میل کندھیاں تے مانو اٹھا کے گرم پتھراں تے چل کے آیا طواف کعبہ کروا رہا تے پوچھنا ایوے کہ کیا میں اپنی ماں دا حق ادا نہیں کر چھڑیا حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں انہیں عرض کیتی جی حضور میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں آپ نے فرمایا سن پھر میرا فتوہ فرما تینوں جنم دے میں لگیا جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سانا انہاں لمحہ جو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا فرمایا جڑا تیری بچپن جو تیری ماں نے تینوں دودھ پلایا نا
اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا تو ماں تے باپ دے تے ایک لمحے دا بدلہ انسان ادا نہیں کر سکتا تے نہ تے احسان کون کرے پھر رب قرآن کیوں بار بار فرما دے کہ اپنی ماں تے اپنے باپ تے احسان کر در اصل قرآن اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے اللہ فرماتا تیرے بچپن تو لے کے تیری جوانی تک جڑے احسان تیری ماں تے باپ نے کیتے نے نا ان احسانہ دا بدلہ بھی ادا کر اولاد کتنا بھی احسان کرے او دا کوئی احسان نہیں کیوں او تے اجے ماں باپ دے احسانات دے بدلے پہ ادا کر دیئے تو آئیے سنیے قرآن اللہ قرآن پاک چ ماں باپ دا کیمیں تذکرہ فرما رہے پڑھئے قرآن بھائی یہ تو سائنج دی سبحان اللہ کیا نہیں تے میں نے پہلے دس دے میں تو انہوں ٹیلی فون تے تقریر سنا دیندہ تو سی سبحان اللہ دا میسیج کر دیندے میرا سفر باچ جانا سی بھائی اپنا بھی تنال دے بھی ہاتھ چکو تے نہیں اچھی سبحان اللہ فرماؤ مدینے آواز جاؤے سٹیج والے ہو تھوڑا جو اچھا بولو میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ جو بیٹھا ہوئے یا اللہ جڑا اچھا جا بولے اپنی امین اس سال حج کر کے آوے ہون جڑا یہ تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینہ گزار کے آوے ہون جڑا یہ تو اچھا بولے اج رات سویں تے خواب چ کملی والا آپ آوے تیرا کی جاندہ جڑا یہ تو اچھا بولے جاگ دے محفل چی سونے دا دیدار کرا دے یہ فیصلہ آباد والے بھی آئے نے آسم صاحب سارے او منو لین آئے نے کہ حضرت صاحب تسی کدھر لیٹ نہ ہو جائے تو منو لین آئے نے یہ رات بھی سارے فیصلہ آباد سن تے رات بھی میرے نالی سن سارے یہ تو سبحان اللہ نہ آکھی تے نہ فیصلہ آبادیاں بلکہ انہاں امریکہ والے بھی آکھنا ہے ساڑھے کل انہی سبحان اللہ کروا گئے تے اپنے گوانڈی تھوڑے کل بول دے نہیں میں نے علماء نہ دلوایا جو اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ قرآن پاک دے مختلف مقاماتوں میں 4 آیات پڑھیاں ان چاروں آیات اللہ کریم نے اپنے ذکر تے عبادت دے فوراً بعد ماں تے باپ دا ذکر فرمایا اللہ دسنا چاہتا ہے کدھر تسبیح تے مان نہ کر بیٹھیں کدھر نمازہ تے مان نہ کر بیٹھیں کدھر سویرے اٹھ کے مانو جھڑک نہ مار بیٹھیں اللہ فرماتا تو عبادت کر کے مانو جھڑک ماری تے میں نے تیرے سجدیاں دی لوڑی کوئی نہیں ہاں یا سویرے اٹھ کے تو ماں دے قدم تے ابو دے ہاتھ چمیں تیری رات ستیاں بھی گزر گئی تے ہورے رب عبادت چی شمار فرما رہے میں ممبر رسول تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا میری ملت دے نوجوانوں سویرے اٹھ کے امی دے قدم تے ابو دے ہاتھ چومتے جا میں دعویٰ کرنا کہ اس دن زمانے چا تیری کانڈ کوئی نہ لا سکے گا سویرے اٹھ کے اپنی ماں دے قدمہ دا بوسہ دیتے اپنے باپ دے ہاتھ چوم تیری کانڈ زمانے چا کوئی نہ لگا سکے گا ماں تے باپ نو اللہ نے کیسی عظمت عطا کی تیاں فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيل فرمایا سا بنی اسرائیل کو بھی وعدہ لیا بنی اسرائیل کو بھی وعدہ لیا کہ عبادت میری کریو تے ماں پیاتے احسان کریو ایک دن اللہ دے نبی حضرت موسیٰ کلیم کو طور تے گئے تے عرض کی تھی یا اللہ تیرا نبی یا کلیمہ ہر نبی دا جنت چا کوئی نہ کوئی ساتھی ہو بے دگاہ تے میرا بھی کوئی ساتھی ہے اللہ فرمایا جی ہے نا یا اللہ کیڑا اللہ فرمایا او فلاں پنڈ دی دکان تے ایک کسائی ہے جڑا گوشت بیچ دے تو ہاڑا جنت چا او ساتھی ہوئے گا تسی بولے نہیں بڑا نازم والا نبی ہے موسیٰ قرآن
چ رب جنوں آکھے کان عند اللہ وجیہا، اللہ فرماتا بڑا وجاہتاں والا نبی، وجاہتاں والا نبی جنوں رب فرمائے وکلم اللہ موسیٰ تکلیما، وہ جدن رب ڈائریکٹ گلاں کرے. ما کان لبشر ان یکلمہ اللہ الا وحیا او من وراء حجاب او یرسل رسولا. رب کسی نہ ڈائریکٹ کلام نہیں کردا. او یار جدن وزیر اعظم دے فون تے گل ہو جائے نا وہ ناز کردا مینوں وزیر اعظم دی کال آئی ہے تے جدن رب گلاں کرے. میرے نبی نے فرمایا جن نے میں محمد دا جنت دا ساتھی ویکھنا ہے فرمایا میرے عثمان غنی دی زیارت کر لوے. عثمان غنی فرمایا محمد دا جنت چگوانڈی ہوئے گا. بھائی فیاض صاحب وہ بغداد ایک کوٹھی دا مول پہ لگے تھے. لوگوں نے پوچھا کوٹھی کنے دی؟ آکھیا 1,00,000 دینار دی. نال دے محلے کا ککھاں دی کلی دا مول لگے تھے. پتہ لگیا کلی 2,00,000 دینار دی. آکھیا کوٹھی 1,00,000 دی تے کلی 2,00,000 دی. آکھیا کوٹھی دا گوانڈ یہودی ہے کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے. یہ دا مطلب ہے گوانڈ چنگا ہوئے مول ود جاندے نے تے جے دا گوانڈی کملی والا ہوئے اور جے دا جنت گوانڈی کملی والا ہوئے. جیڑا کملی والے دے گوانڈ وسے عثمان غنی ہے. موسیٰ کلیم نے عرض کی تھی یا اللہ میرا گوانڈی کون ہوئے گا؟ فرمایا او کسائی. اللہ دے نبی نے خیال آیا میں تیڑا وجاہتاں والا نبی ہاں تے میرا گوانڈی کسائی. خیال آیا پتہ نہ کرنا کیڑے عمل کر دے کہ رب نے انہوں جنت نبی دا ساتھی بنا دیتا ہے. اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام ٹوڑے ٹوڑے اس پنڈ گئے. اس کسائی دا پتہ کیتا وہ دی دکان تے گئے تھے. آپ نے چھپ کے چیک کرنا شروع کیتا کہ بیکھائیں دکان تے کیڑیاں تسبیحاں پڑھ دے کہ اللہ نے جنت جنہوں میرا ساتھی بنا دیتا ہے. آپ فرماتے ہیں میں سارا دن انہوں چیک کردہ رہا. وہ کی کردہ کہ جدو کو گوشت خریدنا آؤں ہے نا تے ہڈیاں والا گوشت بیچ دیں دے تے جڑی گول بوٹی آندی نا بغیر ہڈی والی انہوں چھپا لیں دے. اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے ہیں میں خیال آیا گلتے کو چنگی نہیں کہ ہڈیاں والا گوشت بیچ دے تے بغیر ہڈی والا رکھ لیں دے. آپ فرماتے ہیں میں سارا دن انہوں چیک کر رہا پر میں کوئی گل نظر ہی نہ آئی کہ جدے نال اللہ انہوں جنت میرا ساتھی بنا دے وے. آپ فرماتے ہیں جدو شام نو دکان بند کرن لگا تے آپ دے قریب جا کے فرمان لگے میں پردیسی ہاں تے رات گزارنا چاہنا اجازت ہوئے تے اج میں تیرا پرونا نہ بن جاواں. انہیں جدو ویکھیا تے ایڈا سونا ایڈا سونا کہ جدو ماں نے پنگوڑے چ بچپن چ پا کے روڑیا نا تے فرعون دے محل دے وچوں دی گزریا نا جدو دریا تے فرعون دی بیوی حضرت آسیہ جدو ہاتھ پہ دھوندی سی تے ویکھیا تے پنگوڑا پہ رڑدا آوے. نوکرانیاں نو آکھیا جلدی جلدی او پنگوڑا پکڑ کے لے آؤ. لوگاں نے پنگوڑا جدو باہر نکالیا تے اے اس طرح کر کے پنگوڑے دا جدو او دروازہ کھولیا تے ویکھیا تے وچ ایڈا سونا بچا. فرعون دی بیوی نے کار رکھیا تے پھر پالیا تے بڑے ہو کے موسیٰ بنے. اور رب چاہوے تے موسیٰ نو فرعون دے کار بھی پال سکتا ہے. وہ چاہوے تے موسیٰ نو فرعون دے گھر بھی پال سکتا ہے. کسائی نے جدو چہرہ دیکھا یاد رکھے نبی بے عیب ہوندے تے جدے چا عیب ہوئے وہ نبی نہیں آندا تے جڑا اکھوں ہی کانا ہوئے وہ نبی ہو سکتا ہے نہیں نا. یاد رکھو نبی بے عیب ہوندہ ہے تے عیب والا نبی نہیں ہو سکتا. اللہ دے نبی موسیٰ کلیم دا چہرہ دیکھا تو انہیں کسائی نے آکھا بڑے بھاگ میرے جو تسی میرے پرونے بن جاؤ. اللہ دے نبی دے نالوں دے گھر چلے گئے. میری ملت دے نوجوانوں جدو حضرت موسیٰ فرماتے نے میں گھر گیا تے انہیں میں بٹھا کے نہ بیوی نہ بولیا نہ بچہ نہ سلام لیا. سارے تو پہلے ٹوڑیا ایک دیوار دے قریب گیا تے دربار دے نال نا ایک ٹوکری پہ لٹک دی ہے بڑی ساری. انہیں ٹوکری نو جدو دیوار تو اتاریا تے انہوں کھولیا تے ویچ ایک وڈیری جی مائی جدہ جسم چ ہڈی بھی کوئی نہیں رہی. اتنی طویل العمر مائی تے اتنی ضعیف مائی تے انہیں اس مائی نو اس طرح جی میں پرندہ ہوندہ نا جو نرم دیا وجود مائی دا تے انہیں مائی نو چار پائی تے لٹایا. وہ گوشت جڑا سارا دنوں کٹھا کر دینا بغیر ہڈی والا گوشت اس گوشت انہوں نے دھونا شروع کیتا. گوشت دھو کے تے ہانڈی ویچ رکھ کے انہیں نالے پکانا شروع کیتا تے نالو آپ فرماتے نے میں دیکھا کہ
آٹا پیا گند دے انہیں بیوی نے نہیں آکھیا کہ روٹی پکا تے کھانا بنا نہیں آپ بنا رہے موسیٰ کلیم فرماتے نے میں ویکھدا رہا جدو سالن پک گیا روٹی بن گئی اس سالن دے وچ شور وچ انہیں روٹی بھگو کے نا تے اس روٹی نو نرم کیتا جنوں سرید کیا جاندا ہے عربی لوگ آج بھی سالن وچ روٹی بھگو کے کھاندے نبی پاک دی سنت بھی ہے انہوں سرید کیا جاندا ہے انہیں سرید بنایا سالن وچ روٹی بھگو کے نرم کیتی پیالہ بھر کے نا تے او پیالہ لے کے مائی دے قریب آیا بھائی فیاض جی روٹی تے پہلے ہی بڑی نرم سی پر اس نوجوان کسائی نے کی کیتا کہ لقمہ اپنے منہ چ ڈال کے نرم کیتا جدو نرم ہو گیا تے اپنے منہ چ نکال کے مائی دے منہ چ ڈالیا موسیٰ کلیم فرماتے نے میں سمجھ گیا آپ فرماتے نے ہونو نوجوان روٹی نرم کر کر کے نا تے مائی دے منہ چ ڈال کے کھلا رہا اچانک مائی دے لب ہلے انہیں کان لا کے سنیا تے مائی دے لب چو آباد ای پتر پانی تے پلا اور نوجوان کسائی پانی لین چلا گیا اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں وکھیا مائی دے لب پہ ہل دینے ہونٹ پہ ہل دینے اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں ٹوڑیا مائی دے قریب آیا ہوں مائی دے لبن کن لا کے سنیا مائی کہہ رہی اللہ میں اپنے پتر دے بڑا راضی ہوں عرض کر دیئے یا اللہ میں پتر دے راضی ہوں میرا پتر میریاں بڑیاں خدمتاں کر دائے عرض کر دیئے یا اللہ میں دعا دینی ہوں میرے پتر نے جنت موسیٰ دا ساتھی بنا دے میں اللہ دے نبی موسیٰ نے فرمایا مائی جی اللہ نے تمہاری دعا قبول کر لئی ہے میں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ نے میں نے بھیجی ہے تمہارا پتر جنت میرا ساتھی ہوئے گا مائی نے رب دے نبی دا چہرہ ویکھیا اللہ دے نبی موسیٰ دا کلمہ پڑھیا مائی دی روح پرواز کر گئی تھوڑی دیر دے بعد نوجوان کسائی آیا ماں دے لباں دے نال پیالہ پانی دا لگایا پر ماں پانی نہیں پیندی انہیں ویکھیا مائی دا وصال ہو گیا ماں دنیا تو ٹر گئی ہے وہ کسائی پتر اپنی ماں دے سینے دے لیٹ کے روندہ رہا اٹھ کے کہنے لگا یا نبالی تو کدھرے رب دا نبی موسیٰ تے نہیں آپ نے فرمایا میں رب دا نبی موسیٰ تو منو کی میں جاننا ہے کہنے لگا میں بچپن جو ویختا یا رہا ہوں میری اممہ دعا ماں کر دی رہی یا اللہ منو سویلے تک موت نہ دے میں جب تک میں موسیٰ دی دید نہ کر لواں آج میری ماں دنوں بے کے مر گئی ہے لگتا تو ہی موسیٰ نبی ہے فرمایا میں ہی موسیٰ نبی ہوں اللہ نے فرمایا تو جنت میرا ساتھی ہوئے گا میں تے بیکھنے آیا کڑے عمل کرنا ہے کڑیاں تحجدہ پڑھنا ہے کڑیاں نمازہ تے مسلیاں تے راتاں گزارنا ہے فرمایا میں سارا دنوں ویخدا رہا ہوں میں نو تیرا کوئی عمل نظری نہیں آیا پر جدو تیری ماں دی خدمت دعا ویکھی ہے میں نو پھر سمجھ آئی ہے اتے ماں دیاں دعاواں نے جڑیاں تینوں کھچ کے جنت لئی جاندیاں نعرہ تکبیر نعرہ رسالت مصطفیٰ آستان علیہ شرپور شریف آستان علیہ چورا شریف اللہ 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 آمین آمین کہتے ماں دیاں دعاواں نے جڑیاں تینوں کھچ کھچ جنت لے جاندیاں نے پتہ لگیا ماں دی دعا پچھلیاں قوماں چ بھی کوئی جنتی ہویا تے ولی بنیا تے ماں دی دعا نہ نہیں بنیا اجازت ہوئے تے رنگ میاں محمد بخش دے قلم تے رکھ کے پیش کر مرنا تے سارے ہمیں مرنا سارے ہمیں پر دعا کریا کرو ماں نہ مرے کسے دی ماں نہ مرے نہیں تے عید والے دل بیکھو عید والے دل بیکھو سارا زمانہ نوے کپڑے پا کے عید مناندہ ہوئے گا پر جنہ دیاں ماما ٹوٹ گئی ہیں وہ عید نماز پڑھ کے گھر نہیں سن جاندے وہ عید نماز پڑھ کے سدھے قبرستان جاندے لوگ عید مناندے ہوندے نے تے کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندہ ہوندہ تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندہ ہوندہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے انہوں نے پوچھ ماں کی یہ تے باپ کی یہ عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینا باؤ تم رہے سر نگان ہووے
علی اے ماں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی بھائی ماں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی نوجوان ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون پہ نکل دائے نبی کریم روندیاں کعبے دے اندر آ گئے سارا دن کملی والے کعبے بل بے کے روندے رہے نالے عرضاں کر دینے کعبے والے آ دکھ ماما نو سنائی دینے دکھ پیوان نو سنائی دینے عرض کی دیا اللہ میری ماں کھنی جب باپ کوئی نہیں کعبے والے میں تینوں دکھ دے سناؤنے آیا ہوں ادھر شام دا بیلا چچا میر حمدہ چکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی ابھی دے حمدہ فرما دے رونی کیوں ہیں کہن لگی کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیار روندہ سی چاچے دا خون کھولے آؤ پوچھے کیوں روندہ ہیں کہن لگی سنے ابو جہل لے مارے ہیں چاچے نے جا کے ابو جہل دے سر چکا ماں نہ ماری ادھا سر پاڑ کے کعبے دے اندر آگے کملی والے نہ پھڑ کے سینے دینا اللہ آؤ کہن لگے سونے چپ کر جا میں تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھ دے میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے باپ زندہ یاداؤ لوگ یتیوں سمجھ کے نہ مار دے اج کدے ماں زندہ یادی کلیاں نکرج بیٹھے نہ روداؤ اپنی ماں دی گودی چرو لے داؤ پر اج میرا باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں ماں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی اے ماں مرے تھے ماں پہ مک گئے پیر مرنے بیڑا بیلا اے پاؤں مرے پاؤں مرے اے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ پائی پاؤں مرے اے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ اللہ اکبر یا رسول اللہ زندہ باد زندہ باد لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ ماں دی قدر پوچھنے کو میرے نبی کو پوچھے 6 سال دی میرے نبی دی عمر سی جدو کملی والے دی ماں چلی گئی ساری زندگی سید عالم نے اپنی ماں دے بغیر گزاری امام بحقی رحمت اللہ علیہ نے شعب الایمان جو حدیث پاک لکھی ایک دن نبی کریم صحابہ نے عشاء دی نماز پڑھائی نماز عشاء پڑھا کہ رسول کریم نے جدو صحابہ با رخ انور کی تانا تے صحابہ نے بیکھا نبی پاک دیاں اکھاں چنج اتھروان دی کتار ہے جی میں تسبیح ٹوٹ جاوے تو تسبیح تے تانے گرتے ہیں جو میرے نبی دے آنسو گرتے اس صحابہ جنہیں کدے وضو دے پانی دا قطرہ یار دا زمین تے نے ڈگن دیتا اج کہتی کملی والیا تیرے آنسو کون بیکھے کیوں رون دے میرے آقا نے فرمایا میں نے کوئی غم نہیں عرض کیتی یا رسول اللہ جے کسے تکلیف دیتی ہے تسانو دسو اسی پتر توڑیاں ظلفان دے کڑنا تو وار دے گئے کملی والیو کیوں رون دے فرمایا صحابہ میں نے کوئی غم نہیں میری امی دی یاد پہ ہوں تھی فرمایا میں نے امی یاد ہے نبی کریم نے فرمایا صحابہ آج میں محمد تو پوچھو میرا کی دل کر دے عرض کی
سونے کی دل کرتا ہے؟ میرے آقا نے فرمایا میرا جی کرتا ہے میں اتھے عشاء دی نماز پڑھدا ہوں، سورہ فاتحہ بھی پڑھ لواں تے او میرے حجرے چو میری امی آمنہ دی آواز آوے وے میرے پتر محمد میری گل سن جاؤ۔ فرمایا محمد دا دل کرتا ہے میری امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں۔ ہو شیخو پورے دے نوجوان اج ماما روندیاں تے باپ کرلان دے، اج ماما آکے کہہ دیا آسی صاحب تویز لکھ دیو وظیفہ دیو، میرا پتر میں نہ بلاندہ نہیں۔ اج ماں بلاوے پتر بول دینے، جے بول پاون تے اتنا برا بول دینے کہ ماں بیچاری چھپی کر جاتی ہے۔ پر جس نبی دا تو کلمہ پڑھیا نا، اس نبی نے فرمایا کہ میری ماں بلاوے نا، فرمایا میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں۔ میں اکثر ایک گل سنا میرے کو ایک وڈیرے جے شاہ جی، ایک وڈیرے جے بابا جی ایک دن بیٹھے میں پوچھے بابا جی زندگی کیویں دی گزری؟ کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سان تے میری دکھاں چی گزر گئی، پر شکر ہے کہ پتر جوان ہوئے نے، کوئی یورپ چلا گیا، کوئی امریکہ چلا گیا تے اللہ کریم دا بڑا فضل ہو گیا، رب نے کوٹھیاں بھی دے دیتی ہیں تے کاراں بھی دیتی ہیں، بڑا فضل ہو گیا رب دا۔ میں پوچھے بابا جی کو دل دی حسرت ہوئے جڑی پوری نہ ہوئی ہوئے؟ کہنے لگے نہیں آسی صاحب اللہ کریم دا بڑا ہی فضل ہے، کوئی حسرت نہیں دل چ رب نے ساریاں پوریاں کر دیتی ہیں۔ میں دیکھا تے بابا دی آنکھیں چ موٹے موٹے اتھرو، میں پوچھا بابا جی روندے کیوں ہو؟ تے بابا جی اتھرو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں، پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردہ کدے اندر ماں ہوئے نا، کدے اندر ماں ہوئے ٹر جامان تے دل کردہ کدے ماں ہوئے، دل کردہ کوئی اونج پیار کرے جو میں میری امی کر دی سی، کوئی اونج بلاوے جو میں میرے ابو میں نہ بلا دے سا۔ میرے سیالکوٹ دی تاریخ دیکھ بہت بڑے خطیب گزرے نو دا ناسی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ۔ آپ اپنی تقریریں فرما دے سن کہ جدو میں جلسیاں تے تقریر کرن جاواں تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے، خطیب پاکستان، مقرر شعلہ بیان، عالم نبیل، فاضل جلیل، حضرت علامہ مولانا مفتی حافظ محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ۔ فرما دے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی، پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی، اجے میں جا کے دروازے تے ہاتھی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وے جوس با آگے نہیں سمجھے تے آسان کرن لوگ بار حضرت صاحب کہندے نے، حضور کہندے نے، علامہ صاحب کہندے نے، پر وہ گھر چ جڑی ان پڑھ جے ماں ہے نا وہ پینڈو بھی ہے تے سادی بھی ہے، انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آندا، انہوں یوسف کہنا بھی نہیں آندا، پر پیار نہ کہہ دیئے جوس با وے آگے فرما دے سن ہو رہے کیڑے پیار نہ جوس با کہہ دیئے کلیجے ٹھنڈ پا دے دیئے۔ تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہونگے، پر او جڑا تینو پیار نہ پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا، ماں ٹر گئی تے رات نو سرانے چ سر دے کے رویا کرے گا، کوئی اونجو بلاوے جو میں میری امی بلاندی، پر ان ورگا کوئی ہوئے تے بلاوے نا۔ ماں کائنات ایک عظیم ہستی، میری ملت نوجوانوں میں اکثر تقریرہ چاہیے کہنا کہ میں الحمدللہ 25 سال جتنا پڑھیا جتنے لوگوں نے ملیا، میں 7 بر اعظم مجھے تقریباً 5 بر اعظم پھر بیٹھا، ساری دنیا ویکھ لئی، میں کسی بھی عظمت والے بندے کو بیٹھا نا جدے عظمت والا اپنی فیلڈ دا اپنے عہدیاں دے مطابق، میں بیوروکریٹ نو ملیا، میں کسی سیاستدان نو ملیا، میں کسی فیکٹری آنر نو ملیا، میں کسی پیر کسی عالم نو کسی نات خان دے کل عظمت والے بندے کل بیٹھا تے منو پوچھے اے مقام کتھو لے آئی؟ میں ممبر رسول تے بیٹھا میں نو کسی ایک بندے بھی نہیں آکھا کہ آسی صاحب میں اپنی محنت نہ لیتے پہنچے ہاں، میں نو ہر بندے 3 گلہ میں جو ایک گل ضرور رکھی ہے، یا میں نو کسی نے آکھا کہ آسی صاحب میری امی دی دعا ہے، کسی نے آکھا میرے ابو دی دعا ہے، تو کسی آکھا میرے مرشد دی دعا ہے۔
میں تے جس عظمت والے نے ویکھیا دے پیچھے دعا ہی ویکھی میں دے پیچھے دعا ہی کسے دی ویکھی آؤ میں تھوڑا جا اجازت ہوئے دے تفصیل سناواں توڑیاں ساڑیاں محفلہ چ روزانہ ایک نعرہ لگ دے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید ایسے میرے داتا صاحب عرص مبارک ہوئی ہے نا بھائی اس زمانے چینے ولی نے پر نعرے باب فرید دے کیوں لگ دے تو تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو تھوڑا جا حولہ بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بلکل نہیں چکنا مت کہ درے کوئی شہید نہ ہو جائے پائی فیاد میں نے آن دیئے پچھلے کمرے چلا گئے تھے میں نے کہنے لگے لنگر خانہ ہے میں پوچھا جی کنی جگہ کہنے لگے 7-10 مرلے جی کہنے لگے کہ جڑی پچھلی جگہ خریدی ہے صرف حضور دے لنگر خانے واسطے خریدی ہے یہ دا مطلب ہے لنگر خانہ موجود ہے توڑے لیتے لنگر پک رہے میں ویک کہیں پیک بھی ہو رہا ہے تو جدہ کھائیے ایک کھا کے آئے نا سارے کھا کے آئے تے چل بھی رہے ماشاءاللہ اللہ کرے لنگر چل دا ہی رہے میرے بابا جی تاجدار چورہ شریف فرمان دے ہوندے سان پتر چوگا ملدا رہے تے چڑیاں ہوندیاں رہ دیاں نے تے فرمان دے سان پتر زندگی چ چوگے نہ روکے آجے چوگا ملدا رہے چڑیاں ہوندیاں رہ دیاں اللہ کرے چوگا جاری رہے میری ملت نوجوانوں انہیں رب دے ولی نے پر نعرے فرید کیوں لگ دینے جاؤ جا کے آج بھی پاک پتن باب فرید دی قبر تے کھلو کے پوچھو بابا جی انہا مقام کتھو لے آجے تے باب فرید دی قبر جو آج بھی آواز آوے گی بھلا ہوئے میری ماں دا بھلا ہوئے میری بھائی امی نال پیار کرنے والے سارے بولو بھلا ہوئے میری ماں دا او ماں جنہیں بچپن چاہتے فریدہ نماز بھی پڑھیا کر عرض کی تھی امی نماز پڑھئے کی مل دے ماں نو پتہ سی انہیں شکر پسند ہے امی نے فرمایا پتر نماز پڑھئے رب شکر دے دے اذان دی آواز آئی تھی آکھے امی نماز پڑھئے امی نے فرمایا تو وضو کر رہے تھے ماں نے مسلح بچھا کے نہ تے نکی جی پوڑی بنا کے شکر دی تے مسلح دے نیچے رکھ دیتی نماز پڑھ کے سلام پھیر کے پوچھے امی جی شکر تے نہیں ملی امی نے فرمایا جو نماز پڑھئے تے شکر مسلح دے نیچے رکھ جا دینے مسلح اٹھایا شکر نکلی کھادی لطف آیا اگلی اذان دی آواز آئی تے پھر پوچھے امی نماز پڑھئے امی نے فرمایا تو وضو کر میں مسلح بچھاواں ماں نے شکر دی پوڑی رکھ کے پتر نو نمازی بنا لیا اس ماں تو صدقے جاواں جنہیں پوڑیاں کھوا کے پتر نمازی بنا لیا جدو فرید پکے نمازی ہو گئے نا پکے ساڑھے ورگے نہیں پکے رمضان شریف ہے تو ساں ویکھیا مسجدہ چا کنہ رش سی تے عید والے دن وہ کتھے گئے سارے نمازی یہ دا مطلب پکے نہیں سان میرے کہ بابا جی میں نے فرمان دے ہوندے سان آسی صاحب ساڑھے زمانے چ مسجدہ کچھیاں ہوندیاں سان پر نمازی بڑے پکے ہوندے سان ہون مسجدہ پکیاں ہو گیاں تے نمازی کچھے ہو گئے اسی کدے بہ جو نہ تے گل وال بن جائے جے کدے ٹائم نہ لاؤ تے سامنے بیٹھیا کرو ہے میرا بھی ملاد بیٹھ کے سنی دینے تماشے کھلو کے بیکھی دینے یہ تے تماشا بیکھنا آئیو تے کھڑے رہو تے جب ملاد سننا آئیو پھر بیٹھ لی میرا بھی میری ملت نوجوانوں فرید جب پکے نمازی ہو گئے تھے ایک دن آپ ہی کھیل کے باروں آئے تھے آپ ہی مسلح بچھا کے نماز پڑھ لگے تے امی نے فرمایا وے فرید وے وضو تے کر لے آکھیا امی وضو بارو کر کے آیا ادھر فرید نے نماز دی نیت کی تھی ادھر کمرے چ ماں نے مسلح بچھا لیا نوجوانوں شیخ پورا دے رہنے والے ماں نے سجدے چرد کی تھی آلہ جب ماں دی لاج رہ جائے آج شکر نہ ملی کدھر فرید بے نمازی نہ ہو جائے عرض کی تھی اللہ آج ماں دیا لاجا رکھنے آوانی عرض کی تھی اللہ آج شکر دا انتظام تو یوں کرنے عرض کی تھی اللہ آج ماں دی لاج رہ جائے اما اس درد نے سجدے چروئی ادھر فرید نے سلام پھیر کے مسلح چکیا نیچے شکر دا دریاؤں پہ چل دائیں اب آن دے کے کہنے لگے اما جی آکی ہے اما نے خیال آیا اور شکر کوئی نہیں اما دوڑ کے آئی دیکھے شکر دا دریا پہ چل دائے فرید کہنے لگے اما جی آکی ہے اما نے پھر کے سینے نہ لایا متھا جم کے فرما دیا فریدہ اگے میں رکھ دی رہی آج نہ رکھی
حدیثاں آج سائیاں آپ رکھی ہے پتہ لگ گیا پاویں فریدی ہوئے پیچھے دعاواں اچھا جنہوں لگتا میرے پیچھے دعاواں مادیاں بولے پیچھے دعاواں پھر بولے پیچھے دعاواں ان میں نے جب پڑھیا کرنا عظمتاں کی سناواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں بیتار دے دیاں نے دعاواں جدہ جدہ کیدہ میرے نہ رلدہ ہاتھ کھڑا کر کے میں لگے سارے پڑھئے تار دے دیاں نے دعاواں مادیاں بیتار دے دیاں نے دعاواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں اتار دیندیاں نے دعاواں مادیاں اور روپے پیارے نبی مصطفیٰ یاد جد آیاں وفاواں مادیاں یاد جد آیاں وفاواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں اتار دیندیاں نے دعاواں پوچھ لو بھائی فیاد کولوں پوچھ لو عمیر کولوں پوچھ لو لاما سفیان آسی کولوں پوچھ لو شاجی قبلہ کولوں یہ سارے بول کے کہنے گئے تار دیندیاں نے دعاواں یہ دعاواں مادیاں بیتار دیندیاں نے دعاواں مادیاں نعرہ تحقیق نعرہ حیدری عظمت والدین مصطفیٰ عظمت یاران مصطفیٰ تار دیندیاں نے دعاواں مادیاں پاویں فریدی ہوئے پیچھے دعاواں بولو پیچھے دعاواں او بخارا شہر تے ایک نوجوان بچی دی شادی ہوئی انہیں آکے تے اللہ دی بارگاہ چرز کی تھی یا اللہ پتر دیویں گا نا تے او دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دین دا عالم بناواں گی اے بیکھو نکے نکے بچے سفید ٹوپیاں چراہی ٹوپیاں چار کلیاں پہنیاں مدرسہ علامہ سفیان آسی صاحب دا ادارت المجتبہ ای او دے بچے حفاظ نے بھائی فیاض صاحب بھی منو دس رہے کہ ایسا بھی بچیانو نبی پاک دے دین لی وقف کر چھڑیا کہ بھی عالم دین بنن اسی بچیانو عالم دین اس واسطے بنانے آکے اسی قبر چ ٹر جائیے تے ساڈا کھاتا رب دے بینک چ کھلا ہی رہے تے منافع ہوندہ ہی رہے او جڑا منافع رب دے بینک چ ہونا نا انہیں درجے بلند کرنے نے ماپیاں دے جنت میری ملت نوجوانوں اس بی بی نے بھی عرض کی تھی یا اللہ پتر دے میں گا تے عالم دین بناواں گی نبی پاک دا دین پراواں گی ایسی کملی والے دی دیوانی کہنے لگی پتر دا نام ہی محمد ہی رکھا گی یاد رکھے رب نے سمو نام دا حیاء بڑھا جائے قیامت رو جدہ نام محمد ہوئے گا انہیں دوزخ جتے کوئی نہیں جانا اپنی اولادہ دے نام حضور نے فرمایا میرے نام تے رکھیا کرو اللہ نے اس نوجوان بچی نو بیٹا عطا کیتا تے انہیں نام محمد رکھیا
بڑے چاون نال ماں پہ پالے کہ میرا پتر عالم دین بنے گا، نبی پاک دے دین دا عالم بنے گا، پر جدو پتر ٹرن پھرن دے قابل ہویا نا تے ماں دا تے کلیجہ ہی کم گیا، کیونکہ پتر بار بار ٹھوکراں کھا کے ڈگ دے۔ ماں نو خیال آیا بچے سارے ڈگ دینے پر زیادہ ڈگ دے، غور کر کے دیکھا تے ماں ہل گئی، کیوں؟ پتر دیاں اکھاں چ نور ہی کوئی نہیں، پتر تے پیدائشی نبی نہ پیدا ہویا۔ ماں نے روح کے تے عرض کی تھی، یا اللہ میں انجدہ تے نہیں سی مگیا۔ ماں نے سجدے جرو کے عرض کی تھی، یا اللہ میں انجدہ نہیں سی مگیا، میں تے مگیا سی پتر تے میں کہا نبی دے دین دا عالم بناواگی۔ عرض کر دی، یا اللہ اے دیاں کھج نوری کوئی نہیں، ٹھکرا کھا کے ڈگدا رہے گا، ساری زندگی لوگاں دا محتاج رہے گا۔ عرض کر دی، یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمدیاں کھاند نور دے دے۔ روندیاں ماں دی سجدے چی اکھ لگ گئی، ایک سونا جیا بابا خواب دے اندر آیا، فرمایا بیٹی سر چک لیں، اللہ تیرے پتر دیاں کھاند نور دے دیتا ہی۔ عرض کی تھی، بابا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں نے اٹھ کے بیکھیا، پتر دیاں کھاند نور واپس آ گیا۔ اے اوہی پتر ہیں جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبان یاد ہے، جنہوں دنیا امام بخاری کہندی۔ آج جنہوں دنیا امام بخاری کہندی ہے، یہ تے پیدائشی نبی نہ پیدا ہوئے، پر ماں نے دعا دیتی، اور تسی بولے ہی نہیں سبحان اللہ یار۔ پتہ لگیا پاویں فرید ہوئے تے پاویں امام بخاری ہوئے، پچھے دعا ماں بھائی ماں نال پیار کرنے والے بولو پچھے دعا ماں۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے۔ ہون جڑا اس تو اچھا بولے قیامت تک دیاں نسلیں چاہ حافظ قرآن پیدا فرما، جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے۔ سبحان اللہ، پچھے دعا ماں دیا۔ ایک اور بابا نہ سنا ماں، چلو بندے تھوڑے بولے نے پھر کدے سنا دے باگے، اور اچھا بولو سبحان اللہ۔ اللہ کرے پائی فیاض توڑی والدہ دے درجات دی بلندی ہوئے، والد صاحب دا صحت سلامت رکھے تے جڑا اتنے نوجوانہ دا اجتماع ہے، اللہ کرے اس نوجوانہ دا اجتماع جو جے کسے دی امی تے ابو ناراض نے تے آج جا کے قدم چم کے راضی کرے تے امی پوچھے تینوں کی ہویا تے واقعی میں محمد دی ماں دی شان سن کے آیا ہوں، میں آج ماں دی شان سن کے آیا ہوں۔ نوجوانوں غوث پاک نالو بڑا ولی تے کوئی نہیں نا، ہر پیر دا عرس سال بعد منایا جاندہ ہے، پر ایک کوئی بابا غوث پاک ہے جدی 11ویں ہر جمعرات سار سنی دے بیڑے منائی جاندی ہے۔ شاہ جی پیران دا عرس تے مرید بنا دے پر یہ بابا جی دا عرس تے جدی 11ویں پیر بھی مناؤں دے تے مرید بھی مناؤں دے کیونکہ پیران دا فیض مریدان ملتا ہے، غوث پاک دا فیض مریدان بھی ملتا ہے تے پیران نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ لبیک، کیونکہ امیری نہیں کرتے، اسی نکٹیا فقیری نہیں کرتے، اسی غوث آدم تے کمی ناصر کسے ہور دی چمچاگیری نہیں کرتے۔ نعرہ غوثیہ، ان سے بولو سبحان اللہ۔ گرامی قدر حضرات غوث پاک، توجہ میرے بار رکھو، غوث پاک کو بابا جی نے جنہ تو سب سنیا ہوئے گا کہ 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھئیے۔ اگلی گل سنا دے ماں غوث پاک فرماندے نے 15 سال زندگی دے میں انج دے بھی گزارے نے